اللہ دا نور اپنی آب و تاب دی اندر ہے. میں آکھیا کیسی طاقت اللہ نے اپنے نبی نو عطا فرمائی, کیسی وجاہت اللہ دی ذات نے اپنے سونے نبی نو عطا فرمائی. اس نور دا اللہ دا نبی دیدار پیا کردا ہے, اس نور دا ساڈا سونا نبی دیدار پیا کردا ہے. جن دی ایک تجلی کوہ طور تے آوے, کوہ طور جل کے سرما بن جاوے, جن دے تے نازل ہون والا قرآن جن دے بارے اللہ فرما رہے آئے وَأَنزَلْنَا هَذَا الْقُرْآنَ عَلَى جَبَلٍ لَرَأَيْتَهُ خَاشِعًا مُتَصَدِّعًا مِنْ خَشْيَةِ اللَّهِ. اگر اسی قرآن نو پہاڑاں تے نازل کر دے, اے ریزہ ریزہ ہو جاندہ, اے پہاڑ سارے ٹوٹ جاندے. میں کہ اللہ دے نبی نو اللہ نے کنیا طاقتاں عطا فرمائیاں نے, پورا قرآن ساڑے نبی دے سینے تے نازل ہویا ہے. پھر اللہ دی ذات نے اپنا نور بھی اپنے سونے نبی نو وقا چھڑے آئے.